صلی علی محمد پڑھیے صلی علی حبیبنا صلی علی محمد آمد مصطفیٰ ہوئی کہیے سبحان اللہ آمد مصطفیٰ ہوئی روشن زمانہ ہو گیا جس کے حضور ہو گئے اس کا زمانہ ہو گیا پڑھیے صلی علی نبی میں جان کے چپ کیتا ہوئے تسی کنے کی محبت کر دیا درود شریف نال اور پڑھے ہو شرم نہ کرو اور بڑے کم نے شرم کرنے والے جنہ سانو بالکل شرم نہیں آمدہ تے کوئی علماء یا ثنا خان کہے درود شریف پڑھو تے سیوینداراں دے پتہ نہیں منہ تے تالا لگ جاندا ہے اور درود شریف پڑھو کلیاں چھڈ کے ساریاں ٹر جانا تے پھر آمنا دے لال اوتھے تشریف لے آونا اودی ذات تے درود شریف پڑھدیاں تانوں چاکے تے شرم آمدے اونچی آواز نال پڑھو صلی علی نبینا صلی علی محمد شیر شہر مدینے وچ یار رب دا پیر سید ملک علی شاہ شیر شہر مدینے وچ یار رب دا گلی مورکھا کیوں تنو پل دیئے بنا پڑے درود حضور تے نہ کوئی کنی اسمان تو ڈل دیئے تے تسی تے میں کیا شین شہر مدینے وچ یار رب دا گلی مورکھا کیوں تنو پل دیئے بنا پڑے درود حضور تے نہ کوئی کنی اسمان تو ڈل دیئے بنا پڑے درود شریف دے جی نہ کوئی بوٹی زمین چوئی اگ دیئے اور لگن پاک زمین نو ملک علی اور جدوہ مدینے دی چل دیئے پڑھو صلی علی نبینا ماشاءاللہ صلی علی محمد جو شبیر صاحب تسی بھی ذرا اچھی آواز پڑھو صلی علی کریمنا نہ تا جوڑ حضور دے نال اپنا بیٹا تھوڑا جی اونچا آواز کر نہ تا جوڑ حضور دے نال اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں دل دی کیاری وچ عشق دا لا بوٹا قبر وچ وی جنوں کسے پٹنا نہیں جس گھر وچ جس دل وچ ذکر رسول ہوئے اس مکان نو لٹدا نہیں پاویں کلی دا ککھ نہ روی سایہ او ساکو دامن حضور دا چھٹدا نہیں پڑھو صلی علی کریمنا صلی علی محمد لکھیا لکھاں وچ یہ بھی جنہاں دی زبان نہ چو آواز نہیں نکلدی انہاں واسطے رو بھائی لکھیا لکھاں وچ ازل تو جو ساڈے اوہ تو لینا اوہ میں لینا تیریاں میریاں آکڑاں کس کاری تمہیں ٹہ پینا میں ٹہ پینا ستایا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو کہنا نہ میں کہنا
झगड़ा किस गल दा ना इत्थे तू रहना ना मैं रहना ते फिर पढ़ सल्ले अला नबी सल्ले अला मुहम्मद सल्ले अला शफीना सल्ले अला मुहम्मद। और बड़ा खूबसूरत किताब ना किसी के रस पे तंज़ कर ना किसी के गम का मजाक उड़ा ना किसी के रस पे तंज़ कर ना किसी के गम का मजाक उड़ा जिसे चाहे जितना नवाज दें। ये जुमला पढ़िए जिसे चाहे जितना नवाज दें ये मिजाज इसके रसूल है। पढ़िए सल्ले अला नबी ना सल्ले मुहम्मद। 1 लाख ते कई हजार विचों ते कई हजार जरा कहिए सुभान अल्लाह। तिलका रसूल फतल बादहुम अला बाद 1 लाख ते कई हजार विचों कमली वाला सिर्फ दिलदार रब दा। जरा बोलिए सुभान अल्लाह। जेड़ा इस जुमले ते भी उची सुभान अल्लाह ना आखे बड़ा कंजूस बोलो सुभान अल्लाह। 1 लाख ते कई हजार विचों कमली वाला सिर्फ दिलदार सिर्फ दिलदार सुभान अल्लाह। शर्म आउंदी जे उच्चा अपने रब दा। 1 लाख ते कई हजार विचों कमली वाला सिर्फ दिलदार रब दा। जिस दी नात ले कीता कुरान नाज़ मदनी माही संग कितना प्यार रब दा। यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दाअका रब्बुका वमा कला वलल्लाखिरतु खैरुल लका मिनल ऊला। 1 लाख ते कई हजार विचों कमली वाला सिर्फ दिलदार रब दा। जिस दी नात लई बोलो सुभान अल्लाह। जिस दी नात लई जिस दी नात लई कीता कुरान नाज़िल इज़ रमैत व मा रमैत वलाकिन अल्लाह फरमांदा महबूबा ए कंकरियां तुसां नहीं मारियां मैं मारियां। अल्लाहु अकबर। जिस दी नात लई कीता कुरान नाज़िल मदनी माही संग कितना प्यार रब दा। इसदा बोलना रब दा बोलना इसदा बोलना रब दा बोलना है। इसदा देखना ऐन दी तार रब दा। बरक हक तहकीक न शक कोई और रब यार इसदा एह यार रब दा। सल्ले अला हबीबना। थोड़ा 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 चाका ला पड़ो मेरी मोहब्बत मदद करो मेरी। सल्ले अला हबीबना सल्ले अला मुहम्मद या रसूल अल्लाह। जेड़े कहंदे सन मरांगे नाल तेरे। अल्लाह अकबर तवज्जो अल्लाह अकबर। मोहम्मद बूटा गुजराती रहमतुल्लाह किबला। जेड़े कहंदे सन मरांगे नाल तेरे अज ओ नाम बाजियां हारियां
کوئی اپنے ابے نال مر گیا کوئی نہیں مردا جڑے کہندے سن برانگے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جڑے تڑپ دے سن دید نو دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے اساں سنیا پیا دے دیس اندر پیا دا دیس قبرستان نو کہندے جے توجہ فرما اساں سنیا پیا دے دیس اندر کچھ اہو جیاں ملنیاں یاریاں نے کیڑیاں ایک کوٹھڑی ملنی رہن خاطر جنہ جنہ نہیں مرنا بولو سبحان اللہ جنہ نہیں مرنا بولو ایک کوٹھڑی ملنی رہن خاطر جنہ نہ بوئے نہ باریاں نے تے جدو چمن وچ خزانے وال کھولے پنچھی اٹھ گئے ماری اڈاریاں نے محمد پوٹیا جھوٹا ہے جگ سارا او کملی والے دیاں سچیاں یاریاں نے تے پھر کہو صلی علی نبی ماشاءاللہ اور تسی میرے نہ رسے ہو سارے چودھری اچھی والا پڑھو صلی علی حبیبنا صلی علی محمد ملکن موت جادے آوے تے اس ویلے سارے واسطے دعا منگنا ملکن موت جادے آوے تے اس ویلے میری سوچ مدینے وچ گئی ہووے بولو آمین لیٹیا ہوا میں عجز دے محل اندر کوٹھی خودی تکبر دے رہی ہووے پھر میں قبر تے حشر تو نہیں ڈردا جے کرتار قلب دی ذکر دے ساز نال صحیح ہوئے جدو مرا سردار دا دل کر دے او لاش آقا دے بوئے تے پئی ہوئے تے زبان تے ہی جاری ہوئے صلی علی حبیبنا ماشاءاللہ ماشاءاللہ طلباء بولے نے سبحان اللہ اور تسی بھی سابالو نہ نہیں دے ٹیوٹیاں لگیاں نے سبحان اللہ صلی علی حبیبنا او ملکن موت پھر عاشق رسول دی ذرا گل سبحان اللہ گروچی وانا کہو ایک باری سبحان اللہ او ملکن موت میں موت تو نہیں ڈردا جڑے کھیڑنے کھیڑدا ٹنگ جاویں سوی صاحب ایک قبلہ ذرا صاحب تسی بھی کہو سبحان اللہ او ملکن موت میں موت تو نہیں ڈردا جڑے کھیڑنے کھیڑدا ٹنگ جاویں جویں امر ہوئے اوویں کری یار پاویں رنگ وچ پاوندا پنگ جاویں تینوں تیری پرواز دا واسطہ ایک میری مراد وی رنگ جاویں جدوڑے سردار دی روح لے کے ہو جاندا جاندا مدینے چ لنگ جاویں صلی علی یہ نا صلی علی محمد پڑھئے صلی علی کریمنا صلی علی محمد دن دن حشر دے بڑھے گی گل ساڑی صابری صاحب قبلہ میرے حال توجہ فرماؤ دن حشر دے بڑھے گی گل ساڑی بچھڑے ہویاں دے ملن دا پاج ہونا ایک توجہ نو آج ایتھے مل رہے ہیں نا کل قیامت والے دن بھی پھیلن لگ رہے ایک دوجے نو ملے گا ہر کوئی ساڈا آقا نو ویکھ کے رج ہونا لینا کملی رب رب کر دے بڈڑے ہو گئے ملاں پنڈت سارے بولو سبحان اللہ رب دا کھوج خرانا لتا ایویں کر کر ترلے ہارے رب دا تیرے اندر وسدا اے وچ قرآن اشارے
بھی اس نو ملدا جڑا یار تو تن من وارے تے آکھی جاوے صلی علی حبیب صلی علی محمد ایک بار آخری بار بلند آواز نہ پڑھ لو صلی علی حبیبنا صلی علی محمد ایک نعت شریف منو کسی کیا نہیں جو شبیر صاحب نے بھی اس کلام دا منو نہیں کیا لیکن میرا دل میرا روح کہہ رہے کہ تو انہیں کلام سنا دل کر دے نا تو انہیں سنن اللہ اکبر دلو رام کوسری بیٹا تیرے سپیکر نو کی ہو جاندے لمحہ پہ رہے جس ویلے دل کر دے تیرے یار توجہ فرماؤ بیٹا شاعر دا نام دلو رام کوسری اسی تے مسلماناں الحمدللہ مسلماناں دے گھر پیدا ہویا قبلہ کاری صاحب نے والد صاحب نے یہ وڈے پائی نے نغمہ لاہوتی یعنی آزان کنچ او الاپیا تے الحمدللہ سانو او آواز دی ٹیسٹ نال پتہ چل گیا کہ اسی الحمدللہ مسلمانہ دے کار پیدا ہوئے لیکن شاعر دلو رام کوسری بادشاہاں دے قصیدے لکھن والا بندہ پروفیشنل وکیل سی پڑھا لکھا بندہ سی کوئی جاہل نہیں سی ایک دن خیال آیا بادشاہ دے قصیدے لکھدا سی بادشاہ دے جا کے چوکی پردہ سی جا کے انعام پاندا سی اللہ اکبر ایک دن خیال آیا ایک دن بول ایک دن خیال کسے نو ہی آ سکتا ہے لیکن انہوں خیال آیا اللہ اکبر مر جانے یار کوئی ایسا کم کر جان کہ دنیا تے نا زندہ روے قلم تے کاغذ لیندے میرے تے تیرے آقا دی نعت لکھ مونتے بولو سبحان اللہ اللہ اکبر میرے تے تیرے آقا دی نعت لکھ دے ایک قلم کاغذ بند کیتا ہے گزاری آنکھ کھلی بند ہو گئی جس سرکار دے نعت لکھی ہو سرکار تشریف لے اللہ اکبر کہندہ ہے دلو رام نو سرکار نے جگایا اکھ کھولی فرمایا دلو رام اٹھ اکھ کھول اور جدی تو نعت لکھی ہو سرکار تیری نعت سننے واسطے سبحان اللہ کہندہ اتنے سونے فدائم دل و جان بیا کے نظر کہ پہلی نظر تک دیں میں اپنا نفس اپنی جان سرکار دے سپرد کر دیتا سرکار نے منو کلمہ پڑھایا میں عرض کیتا حضور کلمہ پڑھایا میں شاعراں رائٹراں میرا دل کردا ہے میرا نا زندہ رہے سرکار نے مسکرا کے فرمایا دلو رام اسی تے آئے مردہ دلاں نو زندہ کرنے واسطے اللہ اکبر جس دی قسمت دا ستارہ اللہ نے بلند کرنا ہوئے نا اس دا رخ مصطفیٰ کریم دی طرف پھیر دے اللہ اکبر قرآن کہندہ ہے وَلَوْ أَنَّهُمْ اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ کہ جب تم اپنی جانوں پہ ظلم کرتے زور ہی کرنے ہیں اکھ نل کرنے ہیں نظر نل کرنے ہیں خیال نل کرنے ہیں ہاتھ نل کرنے ہیں پیر نل سدھے پاسے تے ساڈا پیر جاندا ہی نہیں اللہ توفیق عطا فرمائے تو دے دربار وچ کیڑی کمی ہے تے اسی اتنے پٹھے کر کے سانو چنگی گل کوئی چنگی لگدی نہیں تے جدا لگدی نہیں مصطفیٰ کریم دی طرف ہو جائے سبحان اللہ پھر اودے وارے نیارے اے جان وی تے او جان وی سبحان اللہ اور قلم کاغذ جدے ریکویسٹ کردا ہے حضور دی بارگاہ وچ نعت لکھدا ہے استغاثہ لکھدا ہے کہندا یار میں تے کافر ہاں میں مدینے نہیں آ سکتا اج بھی کوئی مدینے دی حدود وچ کوئی کافر غیر مسلم داخل ہو سکدا اچھی آواز نال میرے تے گل تے شک نہیں علامہ صاحب کول پوچھ لو کوئی بھی غیر مسلم مدینے شریف دی حدود وچ داخل ہو سکدا اللہ اکبر کہندا یا رسول اللہ میں تے کافر ہاں اوتھے نہیں آ سکدا پر کرے اس شہر نو جان والا رستہ اودے پر آپ دا لگیا یا قدم مبارک دا نشان لب جے دلو رام اوتھے ہی اپنا بسیرا بنا اللہ اکبر ہن ذرا سنو کلام سبحان اللہ توجہ فرماؤ بیٹا تھوڑا جی آواز فرماؤ کہندا ہے توجہ فرماؤ ذرا میں تھوڑا ماحول اس واسطے بنایا کہ تانوں کلام سنن دا لطف آوے کہندا ہے اگر مل گئی مجھ کو راہ مدینہ محمد کا نقش قدم چوم لوں
اگر مل گئے مجھ کو چیسا فون چھپا رہا ہو ذرا کو دل دی دنیا میں یہ بات کرو دنیا تسی بڑی آباد کی دی ہے سبحان اللہ توجہ ساڑھے حال فرماؤ اگر مل گئے مجھ کو راہ مدینہ محمد کا نقش قدم چوم لوں گا عقیدت سے کعبے میں سر کو جھکا کر نگاہوں سے بابے حرم چوم لوں گا عقیدت سے کعبے میں سر کو جھکا کر نگاہوں سے بابے حرم چوم لوں گا اور کہتا ہے جو طے کر کے آئیں گے حضرت احسان صاحب جیسے لوگوں کا وہ ترلا کرتا ہے جو حضور کی بارگاہ میں آتے اور جاتے رہتے ہیں بار بار سبحان اللہ کہتا ہے جو طے کر کے آئیں گے راہ مدینہ ملا لوں گا میں سینے سے جو طے کر کے آئیں ایک باری پہلی لائن جو آنکھوں اچھی وانا سبحان اللہ جو طے کر کے آئیں گے راہ مدینہ ملا لوں گا میں سینے سے سینے جن آنکھوں نے جن آنکھوں نے دیکھا ہے وہ طیبہ کا منظر وہ آنکھیں خدا کی قسم چوم لوں جن آنکھوں نے دیکھا ہے وہ طیبہ کا منظر وہ آنکھیں خدا کی قسم چوم لوں گا اور تاجدار کھڑی کہندے جنہ اکھیاں دل بر ڈٹھیاں جنہ اکھیاں دل بر ڈٹھا او اکھی لب لیاں تو ملیا تے ساجن ملیا ہونے آسان لگ پئیاں تے کہنا پوے گا جن آنکھوں نے دیکھا ہے بولو بولو سبحان اللہ جن آنکھوں نے دیکھا ہے وہ طیبہ کا منظر وہ آنکھیں خدا کی قسم چوم لوں گا اور عشق دا بادشاہ بابا فرید کہتا ہے میں ویکھاں میرا یار نہ ویکھے میں ویکھاں میرا یار نہ ویکھے جے میں نہ ویکھاں تے او ویکھے کتھوں ایڈے بخت لے آواں میرے ویکھن دے وچ ویکھے یار تے تیرے اندر وسدا او تنو پیر پلیکھے غلام فریدہ وہ یار دے مریے پاویں ویکھے یا نہ ویکھے جن آنکھوں نے دیکھا کہیے یہ جملہ جن آنکھوں نے دیکھا ہے اللہ سب کو مدینہ شریف لے جائے جن آنکھوں نے دیکھا ہے وہ طیبہ کا منظر وہ آنکھیں خدا کی قسم چوم لوں گا اور جس کلام کے لیے جس شعر کے لیے میں نے اس کلام کا انتخاب کیا اس کلام کا حاصل کلام شعر سنیے جب دلو رام نے یہ شعر لکھا ہوگا میرا وجدان میری کیفیت یہ کہتی ہے ہر ایک کا لیول ہوتا ہے اپنا اپنا میری کیفیت میرا لیول یہ کہتا ہے جب دلو رام نے یہ شعر لکھا ہوگا جو میں پڑھنے والا ہوں تب سرکار کو پیار آنے والا ہوں تب سرکار کو پیار اللہ اکبر ذرا اونچی آواز سے کہیے سبحان اللہ زبانیں بھی پاک ہو جاتی ہیں دل بھی پاک ہو جاتا ہے سبحان اللہ اس لیے بار بار یہ ہم
تکرار کرتے ہیں ریکویسٹ کرتے ہیں بولیے سبحان اللہ وہ آئے ہیں گندے دامن لے کے جب جائیں تو نیک دامن کر کے جائیں سبحان اللہ اور کہتا ہے اللہ اکبر دلو رام کا ذرا تشخیص دیکھو وہ کیا کرتا ہے حضور کی بارگاہ میں کیا اپنا درد پیش کرتا ہے کہتا ہے میری زندگی صرف لفظ صرف تے غور کرو اللہ اکبر بولیے سبحان اللہ میری زندگی صرف عشق نبی ہے ملا اس میں جو غم وہ میری خوشی آہا سبحان اللہ کئی ایک بلا میری زندگی صرف میری زندگی صرف عشق نبی ہے ملا اس میں جو غم وہ میری خوشی ہے اسی غم کی راہوں اسی غم کی راہوں میں یہ آنکھیں بچھا کر اسی غم کی راہوں میں یہ آنکھیں بچھا کر میں پلکوں سے خاک حرم چوم لوں اسی غم کی راہوں میں یہ آنکھیں بچھا کر میں پلکوں سے خاک حرم چوم لوں اور والی ایک قصور اس حوالے نال بولیا کہندہ ہے این عشق دے محکمے میں گیا ذرا بولیے سبحان اللہ این عشق دے محکمے میں گیا اگوں عشق نے میری رسائی لٹ لئی میں تے گیا سا عشق دو تاز لیم اگوں عشق نے میری تنائی لٹ لئی عشق لٹ دا ولی پیغمبرانوں کئیاں بادشاہاں دی بادشاہی لٹ لئی اجے تیرا کی لٹیا ہو بلیا او اس عشق نے خدا دی خدائی لٹ لئی میری زندگی صرف عشق نبی ہے ملا اس میں جو غم میری خوشی ہے اسی غم کی راہوں میں حضرت صاحب اسی غم کی راہوں میں آنکھیں بچھا کر میں پلکوں سے خاک حرم چوم لوں گا اور مقطع کوثری اگر دل کو ہے کچھ کوثری اگر دل کو ہے کچھ نبی سے عقیدہ کسی دن تو جا کے کہ تیری بھی قسمت کیسے جو آئیں گے کر کے جو آئیں گے کر کے طواف مدینہ میں خوش ہوں کہ ان کے قدم چوم لوں گا جو آئیں گے کر کے طواف مدینہ میں خوش ہوں کہ ان کے قدم چوم لوں گا تو کہیے اگر مل گئی مجھ کو راہ مدینہ محمد کا نقش قدم چوم لوں جو شبیر صاحب دی فرمائش تے حضرت نصیر الدین نصیر رحمت اللہ تعالیٰ دے دو تین شعر پیش ہے تمہیں سماعت فرماؤ سنے کون قصائے درد دل میرا غم گسار چلا گیا سنے کون
سنے کون قصائے درد دل میرا غم گسار چلا گیا جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا بولیے جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا اور مرحوم چودھری بشیر صاحب مرحوم مغفور واسطے شیر وہی بزم ہے آپ کی چوتھی سالانہ برسی وہی بزم ہے وہی دوم ہے وہی دوستوں کا ہجوم ہے کمی تو بس اللہ ہے کمی تو بس میرے چاند کی جو تہے مزار چلا گیا ہے کمی تو بس میرے چاند کے جو تہے مزار چلا گیا کلیاں چھڑ کے ٹر گئے مائی دس کیویں دل پر چاہیے لاگیوں جیڑی اگ وچ سینے ہن کا دے نال بجائیے کیڑا رسے نال اساڈے کنوں رو رو اسی منائیے آزم یار یاراں سنگ مل دے اسی کس نے سینے لائے کمی تو بس میرے یار کے جو تہے مزار چلا گیا کلام تو بہت لمبا ہے لیکن مقطع کہیں کیوں یعنی درد آنسو بہیں کیوں نصیر نہ عشق غم رہ کیوں نہ لب پہ میرے سوال مجھے بے قرار وہ چھوڑ کر سر راہ گزار چلا گیا اور آخر تے چار یا پنچ کشتہ عشق رسول حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ کیونکہ چوئی شبیر صاحب نے کہنے وجہ دعا کرنا جو میرے کان وچے میرے دل کو لے تین یا چار شعر ایک اور کٹا دینا کیونکہ بزرگ فرمانے جدہ پڑھئے جدہ کھائیے ادھے گیت گائیے سبحان اللہ جدہ کھائیے ادھے گیت گائیے حضور عارف باللہ کشتہ عشق رسول کشتہ عشق رسول اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ ایک مردہ اونچی آواز نہ بولو ذرا سبحان اللہ تو میاں صاحب سبحان اللہ تو میاں صاحب آج دے حوالے نال حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ نے اپنے والد محترم حضرت میاں شمس الدین رحمت اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ ہدیہ نیاز پیش کر دیا فرما دے نے بابل یعنی اے میرے ابا جان اے بابل تم قبلہ کعبہ دل تے جان میری
اسم شریف انادا ورد زبان میری دا آپ فرما دینے باپ دی خدمت بڑا پیغام باپ دی خدمت کر لو بچیا پاک نبی فرمایا جا نہیں سکدا جس تے باپ دا سایہ تے پھر آپ فرما دینے 3 مہینے کیسا خوبصورت شعر آگیا ہے ذرا بولیے سبحان اللہ ذرا بولیے سبحان اللہ آپ فرما دینے 3 مہینے خلقت رچی ویخ یوسف کنیانی اور جلنا محمد عربی تکیا اور راج گئے دائی جہانی اور چوئی مہربان صاحب دی جوان سال بیٹی دنیا تو چلے گئے جو شبیر صاحب نے کہا ایک سننا واسطے شیر کہنا ہے آپ فرما دینے جان فرزند یعنی بچے اللہ اکبر جان فرزند پیارے نکھڑے کون روے پھر تھوڑا سوربادا روگ محمد جس دا نام وچھوڑا اور آخری شعر آپ فرما دینے لے ہن یار بولیے سبحان اللہ لے ہن یار حوالے رب دے لہن یار حوالے رب دے اے میلے 4 دنا دے اس دن عید مبارک ہو سے جس دن اور آپ دا ایک شیر بطور پیغام آپ فرمانے چوکیدار رسول اللہ دا چوکیدار رسول اللہ دا دین دا پھردہ ہوکا لے لے سودا عشق نبی دا اے اللہ دے لوکا اور سودا کیڑا ہے آپ فرمانے نیمے کولوں